کوئی وی جوڑا نہ پاؤنا۔ تساں میں ضرور۔ ضرور ڈسیساں۔ پریمی بڑا شاپ والا۔ ہاں۔ اوہدے نال اساں پھدے انھے دی بہن، او نادیہ نہیں جیہڑی، اونوں پھدیا۔ اوئے والے، اوئے نادیہ نوں نپیا نے؟ ہاں، ویکھیا ہے، نپیا نہیں۔ ایڈیاں سوہنیاں اکھیں تے نپیا انہاں نوں۔ بالا! کون ہے؟ میرے چار بندے کھلوتے نیں۔ راجو نائی نوں سد لیا، کونا کریندے آ نا۔ بٹے مندے آ، داڑھی من کے تے جتیاں توں پرانیاں چن کے لایا، مکالا کر کے، ہار عتراں دا گھت کے، کھوتی تے بہنے آ، تینوں بچا لیا میں۔ ہاں، کی آکھو ہے میں؟ بھلا ایہو گل کروں ماموں۔ ہاں۔ کہ ماں پیو تے ساڈا مر گیا۔ ہاں۔ ہن نادیہ تینوں پتہ ساڈی جوان ہے۔ ہن اوہدا کتے کر چھڈیا۔ تے توں کی حال تک بچی؟ تے توں میرا رہن دے تے اوہدا پہلے کر۔ او توں وڈی ہے تے او نکی ہے۔ ہلا، ہن میرا پہلے اوتھے کرنا ہے تے اوہدا بعد وچ کرنا ہے نا رشتہ۔ کر لینا میں، میری سر دردی، تیری نہیں۔ کر لینا۔ ٹھیک ہے، کر لئی۔ ہاں، اٹھ کے گھٹ چاہ۔ اینا نہ کریں، اے اگے ادھی بڈھی ہوئی بیٹھی، اینوں ہور بڈھڑیاں ہو لین دے، مڑ ایندی شادی کریں، جیسے میں کسے کم دی نہ رہ جاوے۔ نادیہ، کیوں تڑفدی رہنی ہے؟ میں تیرے گھر بناون دی گل کیتی ہے، کوئی اجاڑن دی نہیں۔ توں میرا گھر نہ بنا، سمجھ آئی نا؟ گھر بناون دی تیری گل آوے تے توں آہندی، میں تاں ہالے کوئی نہیں کرنی شادی۔ تے جس ٹائم میرا او ناں لوے، بھلا۔ اوئے کھپی نہیں جاندی او، میں دسو۔ تہاڈا کرنا کوئی نہیں میں۔ تے پہلے وڈی نوں ٹنگنا ای، نکی نوں ٹنگنا ای؟ تے میں ٹائم تاں ہالے، میں دوواں نوں ٹنگ لینا۔ ایدے آ گل سن۔ بلکہ توں سانوں دوواں نوں رہن دے، پہلے آپ پرنی۔ لے۔ بوڑھا مردی باقی آ گیا، وی پہلے بھین دا فرض ادا کرنے تے تاں ٹانگے لگی۔ میں تاں کوارا۔ اودے ہی۔ ایدے آ گئی ہاں میں۔ ہاں۔ ہلا میری گل سنو۔ میں نا عروج ول جاؤں ہاں تے ہنے ہو کے آندی پئی ہاں۔ تے اے میری بھین صاحبہ نوں آکھیا کر میرے بارے چ گل نہ کیتی کرے۔ نادیہ دا کر چھڈیا، نادیہ دا کر۔ کی ہو گیا؟ تڑفن کیوں لگ جانی؟ اچھا، ہولی جا ہولی کر، گواڈیاں نہیں سنیندی پئی۔ اے گل ہولی۔ کوئی نہیں بولدی۔ میں مارنا منہ دا لتھا۔ چھورے، استاد۔ ہن میں چکدی پئی اے کول بیٹھی۔ بدتمیز نہیں۔ میرا پت، گل سن۔ ہاں۔ ماں پیو ساڈا گیا مر۔ ہاں جی بھائی۔ ہن میں تہاڈی ماں وی ہاں تے تہاڈا پیو وی ہاں۔ پتہ ہے۔ تے او تیری ہے وڈی بہن۔ او تینوں اس مت نہیں دینی تے کہہ دینی، گواڈیاں کے دینی؟ مت مینوں دتی کرے، لیکن مت دی جگہ تے نا لت نہ ماری کرے۔ بڑا آکھے میرا پترو، ہک دے تہاڈا فرض ادا کرنا نہیں۔ میرا بھرا، اے توں مینوں دس، پہلے وڈی دا فرض ادا کرنا کہ نکی نوں ٹنگنا اے؟ اے دس مینوں۔ وڈی دا۔ تے مڑ اوندی پہلے شادی کر تے۔ ہلا کر لینا، کر لینا، کر لینا۔ ہالی میں کوئی گھر بار ویساں، کوئی چنگا چاہیدا گھر بار لبھدا تے کرنا ہے۔ اے نہیں ہونا تے میں تہاڈے کسے ایرے گیرے دے گل پا چھڈنا، ساری زندگی جناب والا ساڈے ماں پیو وی دیہاڑیاں کیتیاں تے پچھے تسی وی گاجراں پٹیندیاں وتو نا۔ اوتھے دینا ہے جتھے تہانوں سکھ دی روٹی لگدی۔ تے نالے میری گل سن، عروج ول کی کرن جاؤں؟ اس مینوں سدیا ہے، پتہ نہیں کی آکھو ہے۔ گل سن نا بالی، میتھوں توں نکی ہے۔ بوڑھا گل سمجھیندا ہوندا آ گیا کہ جوان دھی ہو جاوے نا تے گیٹوں باہر لت نہیں رکھیندیاں۔ توں ہن وڈی ساری ہے تے اج حالات کوئی نہیں۔ میں اگلے دن لنگھیا تھانے کولوں، اوتھے عبداللہ کھلوتا ہویا۔ اس میں سدا، "او ککو۔" میں کیوں؟ آہندا، "چاہ پی لا۔" میں کہا، "نہیں جی، میں جاندا پیا گھر۔" تے میں کہا، "توں کدے؟" جنے میں تھانے کم آ۔ تے میں کہا، "خیر دا؟" اوتھے کسے چھوہر دا نا، کسے بندے زیادتی کر لئی۔ تے مطلب ہے کہ حالات کوئی نہیں میرا پترو، تسی اپنا گھر، جدوں تہانوں خرچہ گھر لبھ جاندا ہے، میں انھا محتاج ضرور ہاں، لیکن ساڈے توں مینوں اے دس، تینوں میرے تے یقین کوئی نہیں؟ اوہو، کملی دھی رانی، یقین ہے۔ تے مڑ توں اے گل مینوں کیوں کردا پیا؟ جدوں میں تیری عزت خراب کراں نا، اودوں میرے نال گل کریں۔ اوئے اللہ نوبت ہی نہ لاوے عزت خراب کرن والی، عزت لکھی وی نہیں لبھدی۔ سمجھ آئی نا؟ عزت خراب ہو جاوے نا، تے بھرا تے جیندے جی مر جاندے ہوئے۔ تے میں اتھے کون ہے توں علاوہ؟ ماں مر گئی، پیو مر گیا، تے میرا پتر میں تے اتھے بڑے مان ہے نو۔ ہلا ٹھیک ہے، میں جاندی پئی ہاں۔ نادیہ، گل سن، خدا دا ناں ای، آ ٹرنا پھرنا چھڈ دے۔ توں تینوں پتہ اگے میں اکھاں توں نہیں ہن دسدا۔ اکھاں اوندیاں میں کوئی نہیں کڈھیاں، اللہ پاک دی طرف۔ او توبہ کیتی کرو۔ سمجھ آئی نا؟ دوئی گل اے کہ توں نہ وچ بولی کر۔ ہے نا، تے میری گل دی تے تینوں بڑی کاوڑ لگدی ہے۔ لگے پئی کاوڑ۔ لگے پئی کاوڑ۔ آ لور لور تے بہن ہے تے بہن بن کے رہی کر، میرے نال ایویں چڑ چڑ نہ کیتی کر۔ ہن سندا پیا میرا بھرا گل؟ آ توں چھوڑے نہیں کیتا۔ وگ گئی ہے۔ توں کوئی تھوڑا جیہا مٹھا گھٹ رکھیا کر، تے توں نکی ہے، میں نہ کول بیٹھا ہاں، توں اوندی وڈی بہن ہے، توں ماواں دی جا ہے۔ ہن میں کے سمجھایا کر۔ بڑا سمجھائنی آں، پئی آہندی اے تے مینوں توں گال نہ کیتی کر۔ ہلا میں جاندا پیاں باغ ول۔ تے چاہ دا گھٹ بنا ماں کے پی لینا۔ ہلا میرا بھرا۔ تھوڑا جیہا حوصلے نال سمجھایا کر، توں اچی بولدی ایں۔ سمجھ کے جاویں، چکڑ وی اے۔ او سوٹی چا لینا، ساڈے واڈ گوانڈ شریک بیٹھے نیں۔ ہلا چل ٹھیک اے۔ ایڈی چمکدی اے۔ میں جتھے مرضی جاواں، توں نہ گل کریں، بھین ایں توں، شریکنی ایں میری۔ پہلے اینوں پرنا، میں نہیں پرنیندی ہیگی۔ ایہہ تساں کم کرنا جی، کسے نوں وڈے لمبر نوں نہیں دسنا، عباس نوں نہیں دسنا۔ کسے نوں نہیں دسنا۔ جی ہاں۔ کوئی وی جوڑا نہ پاؤنا، تساں میں ضرور دسنا۔ ضرور دساں۔ فیر وکھری کہانی ہو جاندی۔ جی ہاں، چھوہر وکھرا۔ چھوہر وکھرا کانا ہو گیا۔ جی ہاں۔ چھوہر کوئی چار آنے وکھرے پٹ لے۔ اودوں وکھرے پٹ لے۔ اودوں کی کی پٹنا ہوندا اے۔ نالے عزت بڑے کریندے نیں۔ جی ہاں۔ وی آئی تک۔ تساں جاؤ۔ ایہہ تہاڈے ہاسیاں دی آواز او تائیں سنیندی پئی اے، کیہڑے کیہڑے ہاسے پئے ہوندے نیں، کیہڑی گل توں تسی ہسدے پئے ہو؟ توں اینوں چھڈے نا۔ ہاں۔ بھئی، توں بارے چھٹکی دے پرے۔ توں کیوں کٹا پیا ایں؟ بھئی توں نپی گیا جیہڑا توں ڈردا پیا ایں؟ نہیں۔ تے مڑ کرن دا کی فائدہ؟ تے مڑ توں کیوں آئی؟ میں بارش تیرے مگر آئی ہاں، تے آ دو مچھلیاں نوں کیوں نال رلائی؟ اپنے تھیں دے چھوہر ہن تے امرود آکھے نیں تے میں آکھیا بھئی کھوہ لو۔ ہلے امرود کچے ہن، پہلے نہ کھوہ کے دے ہوئے۔ کچے نیں جی امرود او۔ اچھا۔ تھانوں ہی نہیں سمجھ لگی۔ کاشی، میرا پت جیہڑا کی جیہڑا؟ جس ویلے پکے نو، مڑ آ کے تے بیشک دی پیٹی لے جاویں۔ ٹھیک اے جی۔ جاؤ اگاں، منہ کی ویہندا پئے ہو؟ گل سنے نا، ایہہ گل ایہہ نہیں ہوئی بھئی جوڑے پھدنے۔ ہک حساب فکس ہو جاوے تے جوڑے ایہہ وی نہیں بندے پئے۔ ہاں، بندے تے پئے۔ چل آ مڑ۔ ہلا توں مینوں ایہہ دس بھئی توں ایتھے کھل کھلا کے ہسدا پیا ایں، کیہڑی ایڈی گل پئی ہوندی اے، کیہڑی یاد آئی اے جا توں ایڈا خوش ہویا کھلا ایں؟ ایتھے کھلوتے ہاں نی۔ ہاں۔ ایہہ پئے آہندے ہن نی ملکہ نوں ٹھٹھ دی وی سُر کوئی نہیں۔ تے اساں باغ دی رڑی کر ایہہ پئے آہدے۔ ہائے پئے آہدے۔ ہتھ آ لیندے انہاں دی رڑی میں کڈھنی آ۔ اتوں میں آ گیا۔ ہلا۔ نی سمرو۔ ہلا توں مینوں ایہہ دس۔ نی تیرے سر اچ بگے۔ تیری داڑھی اچ وی بگے ہن، آ پوری داڑھی بگی ہوئی کھلی۔ توں ہی مینوں پٹا پٹا کے، میں پٹ پٹ کے میرے سر بگے آ گئے ہن۔ توں مینوں ایہہ دس، گل ولا نا، او جو پیا آہدا کہ ملکہ نوں ٹھٹھ دی وی سُر کونی۔ رڑی کڈھ کے جاؤ۔ موقع تے مڑ توں انہاں نوں کٹ نہ نپ کے، انہاں نوں زور زور کر۔ او روندے نہ کھلوتے۔ روندے تاں کوئی نہ پئے، ہاسے ہوندے پئے ہن، ہتھاں اُتے ہتھ پئے وگدے ہن، کیہڑے ہاسے پئے ہوندے ہن؟ دس مینوں، او ہاسا کیہڑی شے دا؟ او جو بغیرتی کرن آئے ہن، ساڈے باغ دی رڑی کڈھن آئے ہن، توں انہاں دے نال کیوں ہسدا پیا؟ دا لگا اے انہاں نوں۔ کیویں دا لگا؟ بوٹے تے کاشا وی نہ۔ ہاں۔ تے چاٹاں وی انہاں نوں مار لئی آندو۔ چاٹاں مار کے مڑ توں ہسنا ہوندا اے؟ ایہہ کیہڑیاں چاٹاں لگیاں؟ نہ روونا، میں تے کوئی نہ روونا۔ دال اچ کوئی کالا اے۔ سمرو، بس شمو نہیں نیانی۔ او میں پیا آکھے۔ ہلا شمو نوں توں ٹکر وی لیا۔ او پورے تھیں دے وچ اس ہر بندے نوں اس گھیریا ہویا ہوندا اے۔ تیرے متھے لگ گئی اے۔ گل تاں سن۔ ہاں۔ پیا آکھے، سمرو تے توں جڑدیاں نہیں۔ ہلا جڑ، او نہیں، او تے پیڑ اے، سمرو توں تے پر میں آکھیا نہیں۔ ہاں۔ میں اونوں آکھیا، او بہوں سوہنی اے، میری اکھیں نال مینوں پتہ اے چنگی طرح، تسلی اے مینوں چنگی طرح، کیونکہ تیرے منہ چوں تے میرے کن چنگی گل نکلدی نہیں۔ توں تاں سڑی ہوئی گل کڈھینا، جیہڑی وی کڈھینا۔ توں تاں رج کے بد تعریفی میری کیتی ہوسی بھئی اوکھا گزارا ہوندا پیا میرا اوکھا۔ میں پتہ اے جیڈا توں اوکھا۔ اج توں بعد توں شمو نوں ٹکریا جو تے گلی چوں لنگھیا تیرے میں کدھر گیا؟ اے ہن تے کھلا آہی۔ واجد! وے واجد! کدھر نکل گیا؟ میں ایویں کھپدی پئی ہاں۔ تیرے مگر جانی ہاں۔ واجد! صحیح سیانے آکھ گئے، انتظار جیہڑی ہوندی اے نا، او موت نال وی ڈاڈھی ہوندی اے۔ پر اونوں کی پتہ ہووے کہ مینوں کتنا کو پیار اے۔ اکھاں لا بیٹھا واں، رب جانے، اکھاں لا بیٹھا، رب جانے، یا پوں 12 یا 3 کھانے، اکھاں لا بیٹھا واں، رب جانے، یا پوں 12 یا 3 کھانے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تن کانے ویسے کون ہن؟ پتہ کی گل اے؟ اللہ تے سڑ چھڈی اے۔ اکھیں لا بیٹھا۔ ہن اگاں پتہ نہیں کی ہونا، ایہہ رب جانے۔ ہور طبیعت سے ٹھیک اے؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ میں وی ٹھیک ٹھاک۔ اور نور جہاں آکھیا، ابھی ڈھونڈتی رہی تھی، تم ملے نظر نہ آئے، لے تم آ گئے ہو، بڑی عمر ہے تمہاری۔ تمہاری۔ ہاں، میں ہن تیرا ہی سوچدا پیا ہم تے توں چنگا ہویا آ گئی ہے۔ ہور سب ٹھیک ہے؟ کم شم صحیح جاندا پیا؟ بس کمی تیری، باقی سب ٹھیک ہے۔ پتہ ہے تینوں، میں ورکشاپ ہے میری۔ ہاں۔ رکھیو نیں، کوئی شاگرد ہن، کوئی کاریگر ہن، ترے چار۔ نظام بڑا سوہنا چلیا ہے، مالک دا احسان ہے، ابھردا ہے تے لہی جاندا ہے۔ ماشاءاللہ۔ پر جس زندگی توں نہ ہو، زندگی ایویں ہی ہے۔ ایہی مطلب ہے نا آکھن دا۔ ملک دے اساں کیا بال سیانے، توں آپ سیانا۔ اچھا، تے ایہہ دسو بھئی، شادی شدہ ہو یا کوارے ہو حالے تک؟ او کوارا، میری تے چٹے نہیں لتھی۔ مینوں اس چیز نال نہیں ہے۔ ہاں۔ توں کوارا ہوویں یا شادی شدہ ہوویں، مینوں تیرے نال ہے کہ میں تیرے نال پیار کردی ہاں۔ تینوں نہ ویکھاں، چین نہیں آندا۔ میری بہن جیہڑی ہے نا، اوہ اتنا کھپدی ہے میرے نال، اتنا کھپدی ہے، میرے بھرا نوں وی بھڑکائی رکھدی ہے۔ نادیہ عروج ول جاؤ اے، نادیہ ادھر جاؤ اے، نادیہ ادھر جاؤ۔ صرف کیوں؟ گھروں بہانے لا لا کے صرف تیری وجہ توں نکلدی ہاں میں۔ میں وی ساری زندگی ایہہ دعا منگدا رہیا، پر کوئی میرے مقصد دی ہووے، مینوں سمجھن والی ہووے۔ میں اوہنوں سمجھاں یا نہ سمجھاں، اوہ مینوں سمجھے۔ میں تے تینوں سمجھ گئی ہاں، توں بہت چنگا ہے تے بہت شکر ہے مالک۔ اگے دی چیز ہے۔ تیرا لکھ لکھ شکر ہے، جو منگیا ہے، اوہی پایا۔ چلو میں ہن جاندی ہاں۔ اتنی کاہلی؟ میں کس ٹائم دی نکلی ہوئی ہاں۔ میں پہلے عروج ول گئی ہاں۔ توں نہ آئی تے دل دھڑکدا رہیا کس ٹائم آسی۔ توں ہن چلے جانا ہے تے تاں وی پتہ نہیں دل دا کی ہونا۔ بس مڑ وی دھڑکدے ہی۔ اچھا، تسی وی جاؤ تے میں وی جاندی ہاں، اپنا خیال رکھیا۔ ٹھیک۔ اللہ حافظ۔ کی کراں؟ آکھن والی گل تے مڑ رہ گئی۔ ایہہ سوچدا رہیا ہفتہ ڈیڈھ، بھئی بڑیاں گلاں کرنیاں پیار دیاں، ایہہ وی گل کرنی، ایہہ وی گل کرنی، پر جیہڑی گل کرنی آ، اوہ تے رہ ہی گئی۔ ٹھیک ہے، میں وی جانا۔ ویڈیو میں چنگی وائرل ہوئی ہے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے؟ ٹھیک ہے؟ تے کدے مینہ بنی وڈی کری تے لے کے ڈھے جاسیں؟ میں نہیں ڈھاندی، تے میں پٹھے وڈھن آئی ہاں، تے وڈھ کے تے میں تیرے ول آئی، میں کہا، چلو پٹھے تے سٹوا چا۔ ساڈا جیہڑا کھوتا ہے نا، اوہ بیمار ہویا کھلا ہے۔ تم کوئی نہ کوئی دوائی شوائی لا دتی؟ دوائی شوائی۔ اچھا، میں کی کر سکدا، میں دس۔ پٹھے سٹوا چا گھر ساڈے۔ اوہ میں کیہڑی شے تے سٹواواں؟ کیہڑی شے تے؟ ہاں۔ میں تینوں دسینی آں۔ حکم کر، نوکری کی تے نخرہ کی؟ چل آ، میں تینوں دساں کس تے سٹنی۔ چلو جناب۔ اے ویکھ، ایتھے، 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 ایتھے۔ اے تریڑا تے کھوتا۔ کھوتا؟ کوئی نہیں ہوندا پیا۔ نہیں، میں تے توں ہے۔ نہیں۔ نہیں، توں ویسے سوہنی نہیں لگنی ایندے وچ، کھوتا ہی لایا۔ او ریڑھے نہیں چلدا۔ توں مینوں آہندا ہونا، جو توں آکھسیں میں او کریساں۔ میں کدوں ملیا اپنی گل توں؟ میں تاں اج وی پابند ہاں اس گل تے۔ چلو پابند ہے تاں اج مڑ کھوتا ہی بننا پوسی تینوں۔ میں حاضر جناب، میں کدوں ملدا پیا، کھوتا ہی بننا ہے نا۔ بن جا، ہور کوئی حکم کر۔ جان وی حاضر ہے، کملیے تاں کھوتا بننا ہے۔ پہلے توں ایہہ کم کر لے تے باقی گلاں بعد دیاں۔ تے میں نا او سینے بن چ آئی آواں۔ لایا، لایا۔ واہ میرے مالکا، کیہو جیہا پیار ہے۔ کیہڑے عذاب توں پے گئے، کہہ تین کیہڑے توں نہیں، توں بن سک کھوتا۔ ایہہ کی توں بارش وچ باہر بھج پمنی ہے، کی تینوں رولا ہے؟ رولا مینوں ایہہ، شہر دی ہلی ہوئی ہاں، مینوں ایہہ برسات دا موسم اچھا لگدا ہے، میں باہر ٹردی پھرنی ہاں۔ میرے کول نہیں گھرے ڈکی تے بیٹھا جاندا، میں باہر ٹرنا پھرنا ہے۔ او کملیے، او شہر آ۔ ایہہ پنڈ دا ماحول ہے۔ اچھا۔ ایتھے تاں پتہ ہی سوانی توں بدل جیہڑا ہے نا، او گجے نا، ہاں۔ او بھج کے اندر وڑ جاندیاں نے۔ اچھا۔ تے توں آہنی میں سارا ماحول پھرنا۔ اور میں پنڈ نوں ہی شہر سمجھنی آں، کیونکہ میں ہلی ہوئی آں۔ او کملیے، شہر شہر ہی ہوندا ای، تے پنڈ پنڈ ہوندا ای۔ اور نہیں، پنڈ نوں ہی لوکی شہر بنا لیندے ہوندے نے۔ ایتھوں دا ماحول ہور ہے۔ ملوک گلاں کریندا پیا، آ تیرے سمان اے، سارے علاقے پھردی ودی اے۔ بھئی یار، مینوں نہیں پتا، لوکی تینوں گلاں کردے نے، مینوں تاں کوئی نہیں کردا۔ جیہڑا مینوں گل کرسی، میں اینوں ٹھل لیساں۔ تے باقی میں شہر دی ہلی ہوئی آں، میں ٹرنا ہی ٹرنا، جیہڑا مینوں گل کرسی، اوہدی ایسی دی تیسی۔ صحیح گل ہے، بس تہاڈے ایہو ہی تاں ہوندا ہے، بھئی شہر دی ہلی ہوئی آں، اتوں چ لایا تے بھج پیا۔ تے بس ہوندا ہی اس طریقے نال ہے، ہور کس طریقے نال ہوندا ہے؟ ایتھے بہوں شرم تے حیا نال رہنا پوندا ہے۔ تے شہر اچ تے بے حیائی ڈھیر ہوئی۔ اچھا، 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 پنڈ دے وچ شرم نال رہنا چاہیدا ہے تے شہر وچ بے حیا بن کے رہنا چاہیدا ہے۔ جتنے شہر والے شرم تے عزت والے ہوندے نا، توں میرے پیکاں گل کیتی ہے، اتنے پنڈ والے نہیں ہوندے۔ توں اتنا غیرت والا تے مینوں ڈک لے۔ تے ڈکاں دی تے کوشش کریندا پیا، توں ڈکیندی پئی ہے۔ میں کیوں ڈکیواں؟ جے پنڈ دی ہوندی نا، نہیں، میں کیوں ڈکیواں؟ دس نا مینوں۔ میں نا، جے پنڈ دی ہوندی نا، اس دوئی واری گل ہی کرنی۔ ایویں نہیں کرنی، پنڈ دیاں تاں میں کنیاں ویکھیاں نا آوارہ۔ اوئے، انہاں دے شعور ہوندا، او سر تے اتلا نہیں لاہن دیندیاں۔ تے تساں گل وچ ولے ہوندا تے بنیاں وی ہوندیاں۔ ہاں۔ اے ضروری نہیں ہوندا کہ پنڈ والیاں جیہڑیاں ہوندیاں نا، او حاجنیاں ہوندیاں تے جیہڑیاں شہر والیاں ہوندیاں نا، او بدتمیز۔ جتنیاں پنڈ والیاں بدتمیز ہوندیاں نا، اتنیاں شہر والیاں گھٹ ہوندیاں۔ میں او گل نہیں پیا کردا، میں آہنا عزت دا سوال ہے، تے سر تے اتلا وی لیا کر تے ٹرن پھرن چھڈ دتا کر۔ میں سر تے دوپٹہ وی نہیں لاونا، میں کلی جنی ٹرنا وی ہے، میں باغ میرا آدھا ہے، میں باغ وچ آونا جاونی ہے، میرا شہر دے وچ پیکاں دا باغ ہے، شالامار باغ، میں اودے وچ ٹرنی ہاں۔ تے میں اتھے کیوں نہ ٹراں؟ تیرا دل کردا میں رکھ، تیرا نہیں دل کردا نہ رکھ۔ ویسے توں تے مینوں چنگا نہیں لگنا تے میں تیرے کول رہ تے کی کرنا ہے؟ میں پیار دی شادی جو کر بیٹھا۔ ہاں، نہیں، تینوں چھٹی ہے۔ تینوں میں نال پیار ہے، مینوں تیرے نال کوئی پیار نہیں۔ تینوں منڈھوں نہ ویکھاں۔ ہاں۔ توں پھر جا، آزاد۔ جس ٹائم the دل کرے مینوں فارغ کر دے۔ میں نہیں فارغ کرنا تے۔ ہاں۔ توں پھر جا، ایش۔ او میں ہول ایسا مینوں ول آوندا۔ میں تاں جاندا، توں پھردی وا۔ جا، جان چھڈ۔ ہائے، کدی تے میں وی گلاب دے پھل ہاں، لیکن تھوڑی جی موٹی ہو گئی ہاں۔ ہن کیہڑے سوہنے پھل لگے کھڑے۔ دل آہندا پیا میں جاواں ہی نہ، اتھے ہی کھلوتی رہواں۔ بارش ہور آ جاوے نا تے نساں۔ کی ہویا؟ نال دا کدے؟ نال دا؟ کیہڑا نال دا؟ کلی کھلوتی ہوئی۔ میں کدے کلی کھلوتی؟ تسی وی تے میرے نال کھلوتے ہو۔ او اسی تاں نال تیرے کھلوتے آں، اسی پچھوں لا تینوں ویکھن آئے آں۔ تیرے نال کوئی بندہ ہا۔ پچھوں لا، کدوں پچھوں لا؟ او ادوں پچھوں نہیں، تیرے نال بندہ کوئی ہے؟ بندہ میرے نال ہے؟ توں کیہڑا بندہ میرے نال ویکھیا ہے؟ تے توں مینوں دس، توں کیہڑا بندہ ویکھیا ہے؟ چل دفع ہووے، نکلو۔ توں کلی ہے؟ کلی نہیں۔ نہیں، تیری مڑ میں تینوں دساں ہن۔ بندہ نال ضرور ہے۔ انگلش وچ نہیں آہندے، توں سنگل ہے۔ توں سنگل ہے؟ میں ڈبل ہاں۔ اوہی تاں صحت والے تاں ڈبل ہے، او آ سسٹم کوئی نہیں تیرا۔ نہیں جی، ہن اک ہور لاواں، اک ہور لاواں۔ او یار، اک بندہ۔ اللہ سوہنیا، ساڈی وی کٹ، اسی جوڑا رلیے۔ کی؟ جوڑا میں جوڑا ہی رلے ہوئے۔ گل کیتی ہے، میں ایہہ گل کرساں، اللہ کرے تے کدی اسی وی اینوں موقع توں پھدیے نا۔ چاہ سوس چواونی ہے۔ اللہ کرے۔ حقیقت۔ او نپل دے منہ والیا، چپ کر کے کھلو، میں وی اینوں نپاں کدوں۔ شکل ویکھی اپنی تے گلاں ویکھ کریندا پیا۔ اے تیرا میرا وعدہ ہو گیا، تہانوں میں کدی نہ کدی نپنا ہی جوڑے نوں۔ او چوسنیا، آئی تے جیہڑا جگاڑ ہے، او ترک گیا نا۔ پھدنا ہے تہانوں میں۔ اوئے، میرے فون نوں توں ہتھ کیویں لایا؟ اوئے، فون نوں لایا۔ میرے فون نوں توں ہتھ کیویں لایا؟ او یار، اے لا فون لئی، یا فون لئی۔ بس۔ آ وی فون لئی۔ اے چنبیلی دا گلاب۔ ہن میں تینوں اک گل دساں۔ اے میں تیری تاڑ وچ آؤں۔ اے ترے چاٹاں مار۔ او بے شکلیا، نکلو ایتھوں۔ کلفی دے نک والیا، میرا دماغ نہ خراب کر۔ میں تینوں پھدیا تے رولا وے ڈھیر بن جاونا۔ تیرا نام میں رکھیا نپل، تے توں نپل ہے۔ فیڈر تے لا کے چگ لے۔ لکھ لعنت ہے، لکھ لعنت چوسنی جئی آ۔ چبلاں دی، ایویں دماغ خراب چا کیتے نے، ایڈے سوہنے موڈ وچ میں آموں۔ ہک جوڑا پھدیا، چھوہر تاں نس گئی آ، چھوہر محنت الٹا کیتی آئی آ، تے 5000 روپیہ پھدیا دتا، میں مڑ چپ کر گیا۔ چھوہر نپنی آ تے چھوہر نوں نساونا۔ یار، او نس گئی آ تے میں، چھوہر۔ ہاں، چھوہر چون آ، او نس گئی۔ لے اوئے۔ تے چھوہر محنت کیتی تے 5000 روپیہ دتا، میں مڑ چپ کر کے میں کہیا چلو آیا تاں بچدا ہی۔ 5000 تے چپ کر۔ ہاں، میں اندوں میں 10 تے وی کوئی نہ چپ کرنی۔ کوئی نہیں، 5000، 2500 توں لے لے، 2500 میں لے لے۔ توں تے میں دینے ہی نہیں۔ ہاں۔ سارے پیسے نہ لے۔ السلام علیکم استاد جی۔ ایتھے بیٹھ۔ اج میں جوڑا پھد لیا۔ جوڑا پھد لیا۔ کدھر ہے؟ پریمی نہیں ورکشاپ والا۔ ہاں۔ اوہدے نال اساں پھدیا انے دی بہن۔ او نادیہ نہیں جیہڑی۔ ہن پھدیا۔ اوئے حال اوئے، نادیہ نوں نپیا نے۔ ہاں، ویکھیا ہے، نپیا نہیں۔ ایڈیاں سوہنیاں اکھیں۔ تے نپ کیوں نہ لیا تساں؟ اساں مریونا ہائی۔ کائیں تھانوں مارنا؟ اساں نپ کے مار لینا ہائی۔ کائیں تھانوں مار لینا، اڈا دتے۔ اساں آکھیا پہلے اسی انہاں جا کے دسدے آں تے مڑ اگلی گل۔ دسنے جا، سانوں ساں ذمہ لایا۔ کم دے بندے رکھے ہوئے نے نا۔ ہور کوئی بندہ ہوندا نپ کے مینوں فون تے کرے۔ تینوں میں آکھیا وی آ توں میری بے عزتی کرواونی۔ توں ایتھے میرے کول بڑا ترکھا بن جانا۔ اوتھے تاں گیا ہی نہیں۔ رکھے نہیں، پر میں رکھ لے، میں تینوں پکیاں رپورٹاں دساں، کون کتھے کھلا تے کتھے نہیں کھلا، کون کی کریندا پیا تے کی نہیں کریندا پیا۔ تے توں للو پنجو رکھے ہوئے ہن۔ انہاں تینوں کی خبراں دینیاں نیں؟ نہیں، میں ویسے دس۔ نہیں، مینوں پتہ لگ گیا ہے۔ اے نکلو، اج توں بعد تسی ایہدے آلے دوالے نظر آئے، تہاڈیاں میں لتاں بھنی۔ نکل توں، نکل ہن توں وی۔ پر دفع ہو جا۔ چنگے کم لگے کھلے ہو۔ توں مڑ ڈھیٹ آ کوٹ پچھاٹ آیا۔ لنا تے یوں ہی پیا۔ توں مینوں دس، توں اے جوڑے جیہڑے نپدا اے، 21 سال آ لینا، توں بڑے چنگے کم تے لگا کھلا۔ نہیں، میں اے چنگیائی ہوندی، نپیا۔ ہاں۔ اللہ واسطے معاف کر سٹیا، اللہ راضی ہو جائے۔ بڑی گل تے اگے کی پیا تے اوئے حال ہوئے، تسی چھڈ کیوں دتا؟ نپ لینا ہا اوتھے۔ ہاں، ہاں، کانے تاں ہو جاندے نا۔ وے، روٹی آئی کی توں کم نپے وی کانے ہو جاندے۔ کانے کر کے توں کی کرسیں؟ اوئے یار، اے ویکھ، توں فرض کیتا میرے نال کھلوتی ہیں، ہاں۔ اتوں کوئی بندہ آ جاندا۔ ہاں۔ اللہ دے ناں تے چھڈ دے۔ کیوں اللہ دے ناں تے اسی گھتاں؟ کیونکہ ساڈی شادی ہوئی ہے، تے اسی کیوں واسطہ گھتنا؟ اسی او شادی توں پہلے کھلوتے ہوندے تے موڑ منتاں کریا، اے پیر نپیا، او چھڈ دے پیا، ساری زندگی اونوں آکھیا، "چاچا کی حال ہے؟" تے اوداں نے سن چھڈ دتا۔ اس کان عزت بناون واسطے اے پاپڑ ویلنے پیندے۔ عزت تے لعنت کر، جیہڑی عزت توں کمائیندا پیا۔ میری عزت توں ہے، میری عزت توں ہے، تے ایتھے لعنت میں کیوں کراں؟ توں میں ایتھے لعنت نہ کر، میں تے ایتھے تیری عزت تے لعنت کریندی ہاں۔ تے میں آندی عزت نوں توں جیہڑے کمے توں لگا ہن مجبور کردی ہے تے میں گھت سٹنی ہے۔ گھت، لعنت گھت، گھت۔ رب توں پئی ہوئی ہے۔ رب توں تیرے منہ تے لعنت پئی ہوئی ہے، میرے منہ تے۔ چنگا کر، جنت وچ نہ جاون دیویں نا مینوں۔ شاباش، اے روٹی آ۔ توں جیہڑے کمے لگے کھلا، توں آ جا، میں تینوں دسینی آ، تینوں میں گھر بنھ کے رکھنا، توں نہ نکلسیں گھروں باہر۔ اے ہن کتے گئے تے میں کر چکا۔ اے پانی، یہ کتھوں آیا کوئی نہیں، کدھر رہ گیا؟ آکھیا وی آ، ہنے آ جا، پانی وی ختم ہویا پیا، کی کراں میں؟ ارے، گھر اندر کوئی ہے نہیں؟ اک تاں مویا توں بھل جانا، تینوں دسیا نا، میری بہن تے بھرا فوتگی تے وگ گئے، گھر آ جا۔ میں کہیا انہاں نوں ہوئے نا، اندر بیٹھے ہونے۔ ہاں، تے میں ایڈی پاگل ہاں، میں تینوں گھر سدا لینا۔ میں آکھیا دل دی گل اودوں طرح رہ نہ جاوے۔ تینوں اک دل دی گل کرنی آ۔ کڈھ لا بھڑاس۔ ہر شے وکدی مل جاندی اے، پیسے ہوون کول۔ ہر شے وکدی مل جاندی اے، پیسے ہوون کول۔ ہائے نہیں ملدا تے پیار نہیں ملدا، اے سودا انمول۔ سونہہ کھانیاں وے جانیاں، نہیں تیرے بنا دوجا مینوں لبھنا۔ رہ جا اج توں، میں تیری، توں میرا۔ اے گل میں کدوں دی سکدا ونا پیا۔ تہاڈی میراثی تاں نہیں ویسے؟ نہیں، نہیں، اسی ایکشن تاں سارے تیرے۔ نہیں، ہنجرا، ہنجرا، ہنجرا۔ ہنجرا گھٹ تے میراثی ڈھیر لگدا پیا۔ او مڑ انہاں نال بند اٹھیندے آ نا ذرا۔ I am back. میں تیرا، توں میرا۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں جی، کی کر رہے ہو؟ کی کر رہے ہو؟ سنیندا ہے گانا۔ او میں بس پتہ کی، او بے نظیر دے پیسے نہ نکلدے تے میتھوں پچھدی پیا پئی کیہڑی طریقے۔ اوئے، اینوں پا تے نہ۔ سوٹا چا، سوٹا چا پروں۔ سوٹا چا پروں۔ ارے او کون کنجرا جیہڑے ساڈے گھر وڑے ودے ہو؟ بالا! کون ہے؟ میرے چار بندے کھلوتے نیں۔ کنجرا، کنجرا۔ او بھائی، نہ بالا، توں مینوں ماریا۔ ہیں؟ توں مینوں ماریا۔ ہور آوے نا۔ سوٹا چا لے پروں، ہور آ۔ کدے؟ آیو۔ سوٹا چا لے۔ ابا۔ بالا، اتھے یار۔ سوٹا چا۔ باہر کڈھ، باہر کڈھ، باہر کڈھ۔ اینوں باہر کڈھ۔ پر ابا غیرت دا کتیا، توں ساڈے گھر آیا کیویں؟ لمبردار صاحب، گل اے کہ ساڈیاں ست پیڑھیاں تہاڈے تھیوے گزر گئیاں۔ ساڈے کدی پیو دا بھیڑا، ساڈے دادے دا، پڑدادے دا، اگوں اوندے پیو دا کوئی بھیڑا تساں ویکھیا؟ مطلب اے کہ تہاڈی عزت ہوندی، ہور کوئی بندہ آ کے ہتھ پا لیندا، انہاں دے گھر وڑ جاندا، تسی لمبردار صاحب کی کرو؟ میرے گھر وڑیا ہے، میری بھین دی عزت لٹن دی کوشش کیتی۔ مینوں دا انصاف چاہیدا لمبردار صاحب۔ چاچا ککو، اے موچیاں دا چھور بیٹھا ہے، لمبو رہندے بیٹھے ہی۔ اے اگا منہ کر دی گل کر۔ آ لمبو رہے۔ او ساڈے کم جی سارے ہی لمبا رہو۔ باقی میرے آیا کہ ہتھ جڑے ویکھو پئی، مینوں انصاف چاہیدا۔ روپیہ، 50 اک ہزار جیہڑا ہے نا، او دیندا ہے۔ اے ورکشاپ بنائی اس کاراں والی۔ 10 ہزار ککو نوں چا دینے آں، عزت لائی دے۔ 10 توں لے لے لمبریٹ، تے میں انہاں نوں ہی کش دیونی، 30 ہزار میں لے لینی۔ توں پہلے مینوں اے دس، جے ایہو واقعہ تے ساڈے نال ہویا ہوندا، تے مڑ 50 منگے آ توں؟ میں پتریر ہی ہو پیا نا، مسکین بندہ ہے۔ اچھا، اچھا، نواز ہو۔ انصاف کر رہے نا۔ انصاف تاں کرنا چاہیے۔ انصاف میں کرنا جی، میں توں کردا پیا، انج کدی انصاف نہیں، نہیں، توں اپنی سوچ، ساڈا اپنا توں اپنی مرضی دا کر انصاف۔ پر لمبردار تاں میں تے تہاڈے پیر تلے پینا۔ اوئے، ایڈے نہ ہوئے، اتاں آویں نا، ایڈے لمبا۔ اوئے، اتاں باہو، پیر آ جی، بہہ جا۔ منجی تے باہو توں۔ اچھا، گل انج اے۔ میرے نوں ویکھ، میں تیرا ساتھ مکیندا پیاں۔ آ بلو۔ ہاں۔ راجو نائی نوں سد لیا، کونا کرینے آ ایہدا۔ بٹے منو۔ بٹے مندے آ۔ داڑھی من کے تے جتیاں اتھوں پرانیاں چن کے لایا۔ مکالا کر کے، ہار لتراں دا گھت کے، کھوتی تے بہنے آ، تینوں بچا لیا میں۔ کھوتے تے، کھوتے تے۔ نہیں، نہیں، ایندا علاج تاں ایویں دا کیویں ہونا ہے؟ گل سنو میری، ہن ہتھ متھ جڑدے نہیں تے میں پیر جڑینا تہانوں۔ اللہ دا ناں نے، اس گل ڈھیر سارے ایتھے ڈوما بس۔ چپتا کرے نا۔ اک ہور مار اینوں۔ مڑ گھر نوں ٹکرنا وی ایسو۔ لمبردار صاحب، میرے دل پہ دو چار منٹ چھوڑ دے۔ ساڈے سامنے بہہ کے ساڈی اک عزت نہ پاوے۔ لمبر نوں ماری جانا، لمبر نوں۔ او کدے کنجر؟ او کدے گیا کنجر؟ میں ساڈے گھر وڑیا۔ حوصلے نال بول نا، بیٹھا جی۔ حسین ماری جانا۔ نہ، دو ہی نا۔ اس آپ ہی پھڑ لینا تے میرے تے سامنے کوئی نہ۔ میری گل سنو، اینوں بتا تھانے۔ تھانے بس بھائی تکرار کردا میں، اوہنے رونا بس بھائی تکرار کرنی۔ موبائل کہاں لے کے دتے ہوئے تھا؟ نمبر کیویں رلیندا ہے؟ بن بھائی تکرار کرا کے نا لتر پلاونے۔ کی ہو گئے؟ نہ بھائی واہ، اینوں تک ہی نہیں کوئی ساڈے گھر وڑ گیا۔ پولیس توں تینوں بچینا لتراں توں، میرے چار آنے کھڑے رکھی۔ مڑ ہن مطلب اے، او پولیس والی صحیح گل ہے۔ تے توں اوندے کانے کی پینا؟ ایہو پیانا بی بے مڑ یاد آدھی بہن ہوندی یار دی ساجھی۔ ہاں۔ ساڈے تھے جا کے وڑ گیا۔ اونوں تاں پتہ ہے، اونوں شعور ہے اتنا۔ انصاف والے گھر تے کنجر ڈھیر ہیں۔ چلو، تسی ہن پکی داڑھی والا تے پتریر ہے میرا۔ انج اے۔ یا۔ انہاں دا کجھ ویکھیں۔ دن راتی مگر بنے رہنی انہاں۔ اے سارے کرتوت ہی تیرے نے۔ اے مٹنڈے وی توں رکھے ہوئے۔ بھیڑا کیتا ہے، تھے دیاں عزتاں تے اکھ رکھدے ہن۔ تے مڑ انہاں نوں ٹوک کے سٹ چھڈیا کرو جیہڑا جوڑا پھدو۔ تسی اج پیسے لین لگ۔ او لمبردار صاحب، توں ساڈا رولا مکا۔ جوڑا پھدو، جوڑا کبوتر ہے۔ اللہ دا ناں نے، میری وی سن لو۔ جتھے اتنے نوں معاف کر چھڈے، مینوں وی معاف کر چھڈو۔ اے اگے اسی نپدے رہنے۔ اے توں سانوں بے غیرت سمجھیا؟ کدے اینوں توں پنج ست سٹ دیکھاں۔ ہیں؟ ہور سائے مار لے، سائے مار لے۔ تو مار لے۔ بھونکی جانا۔ او چھورا، او چپ کر کے بہنو۔ ایتھے آ میرے کول، تے ڈھیر چبل چبل نہ کر توں۔ بیٹھا ہے، گل ہون۔ ریندا ہی نہیں پیا مڈ ساں۔ اے اوتھے گل کر لویں آ۔ چاچا نواز، اینوں سمجھا، اے تاں ساڈی وی بوڑی جے کھلوتا ہے۔ انہاں دی بے عزتی ہے ڈیرے والیاں دی۔ گبرو بھائی، اے گبرو کھلوندا نہیں پیا۔ اچھا۔ انج کریے۔ ہاں جی۔ تے اس چھوہر نال نا، ہاں، ایندا نکاح کر۔ اے کیہڑا کی قصور ہے؟ ایڈی سوہنی چھوہر تے اے جویں توں آکھیں۔ صحیح ہے بھئی، او عزت لٹیندا پیا۔ ہاں۔ تے مڑ او چھڈیا نہیں اونوں۔ کرنا، اس گل سن نا، لمبرا، گل تو چنگی کیتی، میرے ہاں نوں لگی ہے۔ اور آویں پرنے ہویا؟ کی کراں گی، سی کر گیا ہوں جی۔ اوہ اگاں مگروں لایا کائیں جگہ۔ ہو گئی جی، کوئی نہ۔ اے دسو، پرنے ہویا؟ اوئے اگے پرنے ہویا ہے؟ کوارا ہاں۔ کوارا ہے؟ تینوں تاں دتی کسے نہیں۔ اے دسو، کوئی بہن کوئی ہے؟ بھونک اگاں۔ میں منہ توں ایویں لگدا، منہ توں میں اوئے، اجے پچھاں میں نا۔ بیان دا سٹیا، مار مار کے ہوئے نوں۔ اگر بھونکے تاں مڑا جتے لمبر پہلے بہن ہے کوئی؟ مک گئی گل۔ مک گئی۔ مک گئی جی۔ سوہنا ہو گیا۔ گل سن، تو ہے اپنی بہن آئی سنن دے۔ ہاں۔ ایہدی بہن لے جا۔ لے جا۔ ہاں، لمبرا۔ ہاں۔ نہیں، مینوں نہیں قبول۔ ہاں، ہاں۔ نہ، ایویں دی ایویں، جیہڑی تو گل کیتی ہے نا، ایویں ہی کرساں۔ اوئے، تے بندا اتنا اک تاں ہن۔ ہاں، تے بٹا ہو گیا۔ ہن راضی ہے۔ کنا دا لمبا۔ اے گل سنو، کداں دیاں دو بھائی ہوئیاں نے۔ کسے آ کے آدری آئی؟ نہیں۔ اے ہن لمبر تے شکریہ ادا کر، ایویں سمجھ لمبر تینوں گھروں دے سکے۔ ہاں، شاباش لمبرا۔ اے دیہاڑے رکھو۔ کیہڑی شے دے؟ مطلب جیہڑی بہن دے دیہاڑے رکھیا تک مکر جاس نے۔ فون دے، فون دے۔ توں دویاں دی عزتاں لٹے۔ ہاں۔ تے تیری اسی ڈولے چ گھت کے آوی۔ ایڈا نواب نویں تاں۔ او بھائیا، میرے فون دے میں ایڈوانس منگائے نہیں، میرے فون۔ سنو نا۔ ہاں۔ 1000 ودھ دیواں تے معاف کرا۔ نہیں۔ غیرت آ گئی، تھیں دی گل۔ میں لگدا نہیں مننا، دلہ مچھر گیا۔ آ کی بکواس پیا کردا؟ نہیں جی، تھانوں دوائی پیا دینا بھئی میں چھڈا سکدا۔ نہیں، دوائی پیا دینا بھئی کس شے دا جیہڑا بنھیا ہویا کوئی۔ ابے ہتھ ہی چھڈاؤ میں۔ کتنیاں بہناں ہی نیں؟ دو۔ دو؟ دوویں رہندے نے، بتا چکا تیرا چھڈو۔ تیری دو نالوں نپیا۔ ہکے نالوں نہیں نپیا۔ توں میرے نال پرنا چھڈیا تا جی۔ او چل بکواس کر، تینوں ذمہ داری ہے۔ کدے؟ اینوں تاں پچھاں بائے ہو۔ اڑ کے ملازم نہیں چھڈیا۔ اگے بہن نپیتی ہے، ہن آپ ہی اس کولوں نپی کے۔ کھلیندا نوں پہ مٹھ تو۔ کنجور نے۔ فون کر۔ اے نپا فون۔ ہاں، فون لا۔ نمبر دس۔ باؤ کو۔ 47۔ زیرو کاں آ کے دسنی؟ زیرو کاں دسنی؟ اپنے کول پا لو، کوئی نہیں۔ اپنے کول پا لو، زیرو دے منہ والے۔ ترے وی آئے۔ ایہہ جی نمبر کیا ہوندا؟ 0347۔ سوہریاں چوں کسے دا ہی۔ اگاں۔ 87۔ 87۔ 29۔ 29۔ 997۔ بند ہونا باقی۔ نہیں چلدا پیا۔ برداشت آوے نہ کہ میرے تو دور ہو جاوے۔ او چپ کر۔ فون آندا پیا۔ اونوں آکھ۔ ہیلو۔ اونوں لے کے آ۔ ہیلو، میں پریمی بولدا پیا۔ لعنتیاں کنجراں تے پے گیا۔ ہاں، اوہنے ماریا وی ہے۔ کتے دے کتے۔ کون کتے دے؟ نہیں، کون کتے دے؟ کوئی توں تاں میں جا۔ کون کتے دے کتے؟ کون کتے دے؟ اک منٹ، ہٹو نا پر۔ کدے؟ کدے؟ ہیں؟ کتے ساتھ دیندا پیا لعنتی۔ کر فون آپ، آ بہن نوں لے۔ آ بہن نوں۔ سدا، کر فون۔ سدا، بول دے۔ بہن نوں کر وی فون۔ اوئے، اک منٹ، اک منٹ یار، کی ہو گیا؟ فون او یار، چاچا ککو۔ کی ہو گیا؟ ہن دس۔ لتاں چھڈ دے، چھڈ دے۔ تینوں کہہ چل، چھڈ۔ چل سدھا۔ او لعنتیا، تیرے سوہرے تے بار بار مریندا پیا۔ چل دے اکبر۔ او کدے جاؤں ہے؟ بوٹے نا اک منٹ۔ او بھائی یار۔ انی بلا نوں کی ہو؟ کدے؟ او منجی تروڑوں ہے۔ منجی ڈیڑھ ساتھ چھڈو۔ اے منجی نال ہو جاندے۔ ایتھے بہو، فون کر۔ ایتھے بہہ جا۔ فون کر بھرا نوں۔ یار، بہن نوں گل تاں چکا چھٹنا ہے۔ چل بول۔ ہیلو، گل سنو بھئی، بالی نوں تیار کر کے اور گل۔ تے یار، اسی آپے کر لیساں سب۔ ایویں لے کے آ جاویں۔ اور لے کے آ۔ تیار میں آپے کر لیساں۔ ہاں، اک منٹ، اک منٹ، اسے کوئی نہ۔ ہاں، ہاں، وٹا کروں ہاں، پر چکا چھٹے۔ اونوں میں آکھیا، اتھوں لے تاں اسی گیا۔ اچھا، گل سن۔ اس عاشقی دا فائدہ، جس پچھے بھین دیونی پوی۔ اے خبیلے نتے۔